جشن آزادی دی آمد دے بحث شہر باری سبز ہلالی پرچم جھنڈیاں آتے دیگر اشیاء دے سٹال سجا لیتے گئے اگاست شروع تھیندے ہی قومی پرچم بیج جھنڈیاں سٹیکرز ماسک دی فروخت وچ اضافہ تھی ویندے خریداری وچ وڈیاں دی نسبت بال زیادہ دلچسپی گھندے پین انہاں دے جوش و خروش وچ وی اضافہ دیکھن کو ملدا پے پاکستان زندہ باد پر گزرل سال دی نسبت رواں سال بے تحاشا مہنگائی دی وجہ تو ان اشیاء دی قیمتاں وچ دگنا اضافہ تھے جے پر سٹال ویران پین اج افسوس اے کہ ای مہنگائی اتنی تھی گئی ای ملک وچ جتنی مہنگائی تھی گئی نا کہ 14 اگست دی خوشیاں بالکل مان پے گئی کیونکہ مہنگائی دا دور اے اتنی مہنگائی اے کہ ایک آدمی ایک بیچ گھندا پے ورنہ ایک آدمی جڑا ڈاڈا بیچ گھندا اے پچھلے سال 50 روپے دا جھنڈا اے ہو ہی سال جڑا نا 140 روپے دا جھنڈا اے لوگ روز رکھیں تے نہیں وجہ تو سیل گھٹ اے دوجا ہی وارے مہنگائی بہت زیادہ ہے لوگوں کو اٹے تے گھیو چینی تو فرصت نہیں ملدی جڑا ہی پاسے آویں جشن آزادی دے حوالے نال اشیاء دی قیمتاں قوت خرید تو باہر تھی گئے رواں سال قومی پرچم دی قیمتاں 30 تو 40% اضافہ کر دیتا گئے چدرا اشرف روہی ٹی وی ملتان